والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحابہ وازواجہ واولاد رسولہ وعلماء اہل سنتہ اولیاء ملتہ اجمعین. اما بعد، بسم اللہ الرحمن الرحیم. ورفعنا لک ذکرک، صدق اللہ العظیم. ایک دفعہ بآواز بلند تمام احباب صلاۃ والسلام پڑھو. صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین. حضرات گرامی، اسٹیج تے فخر سادات حضرت صاحبزادہ والا شان پیر سید وقاص شاہ صاحب دامن برکاتہ العالیہ، فاضل جلیل عالم نبیر سرمایہ اہل سنت حضرت علامہ عمران حبیب ضیائی صاحب مدث اللہ علی، اور اس علاقے دے عظیم علماء کرام اسٹیج دی زینت نے، جتنے سادات کرام علماء کرام نے، میں نہ دے قدمہ نہ لگن والی مٹی دی برابری بھی نہیں کر سکتا، چونکہ وہ لوگ نے جڑے صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک، جتھے جدوں موقع مل جائے لوکاں دے دینہ دے اندر عشق رسول نو وبست کرتے رہندے نے. اللہ منو توانو علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے. محترم و مکرم محمد شفیق صاحب انہاں میں نے حکم دیتا میں تواڈی زیارت واسطے حضرت اللہ حضرت گولڑوی پیر مہر علی شاہ علیہ رحمہ دی نگری دے اندر حاضر ہاں. چند کڑیاں واز کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے. نقیب مافل صاحب دی مہربانی انہاں نے فوری ٹائم دے دیتا ہے. میں علی پر فراش مڑیاں احتسان اسلام آباد دے اندر ہی میں ہن واز کرنا ایک جگہ تے. حضرات، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر چھڑے ہے. میں عرض کی تھی اللہ یہ ذکر کتنا کو بلند کیتا ہے. اللہ فرماندہ ہے کہ جتھوں تک میں خدا دی خدائی ہے اتھوں تک میرے سونے حبیب دی مصطفی ہے. یا اللہ صرف ذکر بلند کیتا ہے؟ فرمایا نہیں، محبوب دا ذکر بھی بلند کیتا ہے تے محبوب دا جسم بھی بلند کیتا ہے. اس مقام تے اگر حضور دے معراج شریف دا تذکرہ کرم بڑا طویل موضوع ہو جانا ہے. جس عنوان تے میں گفتگو کرنا چاہنا ہوئے ہے ورفعنا لک ذکرک. ایک قرآن دی الفاظ نے میری تقریب دی جان نے اسا ساریاں دی بخشیدہ سامان ہے. میرا ایمان ہے جنہیں قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لئی، چونکہ ہر چیز تا علم قرآن دے اندر ہے. جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت دیاں باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر. حضرات، چاند دا ذکر قرآن دے اندر، ستاریاں دا ذکر قرآن دے اندر، دن دا ذکر قرآن دے اندر، رات دا ذکر قرآن دے اندر. حضرات، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، دریاواں دا ذکر قرآن دے اندر، سمندراں دا ذکر قرآن دے اندر، طغیانی دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر، موت دا ذکر قرآن دے اندر، قبر دا ذکر قرآن دے اندر، قیامت دا ذکر قرآن دے اندر، محشر دا ذکر قرآن دے اندر، نبیاں دا ذکر قرآن دے اندر، صدیقاں دا ذکر قرآن دے اندر، شہیداں دا ذکر قرآن دے اندر، ولیاں دا ذکر قرآن دے اندر، ماں باپ دا ذکر قرآن دے اندر، احترام دا ذکر قرآن دے اندر، مکے دیاں باتاں قرآن دے اندر، مدینے دے تذکرے قرآن دے اندر. حضرات، ہر چیز دا علم قرآن دے اندر ہے کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ بڑھ کے نازل ہویا ہے. میری سرکار صحابہ نو خطاب کرن
تے ذکر قرآن دے اندر حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر حضور احد دے اندر ذکر قرآن دے اندر حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر علم نشرہ دا سینہ تے ذکر قرآن دے اندر حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر یاسین دا سیرہ تے ذکر قرآن دے اندر والامرو کا دی جان تے ذکر قرآن دے اندر وما ینطق کو علی الہوا دی پہچان تے ذکر قرآن دے اندر میرے نبی اپنی زلفاں نو تیل لگان تے ذکر قرآن دے اندر حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرے نبی لا مقام دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیاں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے شراپہ نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماتا ہے اس پاک پکیزہ قرآن وچوں اللہ تے افضل کتاب وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا اللہ نے فرمایا ورفعنا لکا ذکرک سارے بندے قرآن پڑھو ورفعنا لکا ذکرک ایک قرآن دے الفاظ نے سارے پڑھو ورفعنا لکا ذکرک اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر چھڈیا ہے حضرات تسی عزت دار لوگ بیٹھے ہو قرآن کریم دا مطالعہ کرو قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں کیتیاں نے رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا سورہ مریم وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر چونکہ میرا نبی ہے صدیق تے سچا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر بھی کر تسی پورا قرآن پڑھ لو رب نے کسی جگہ تے اے گل نہیں کیتی وَذْكُرْ فِي الْكِتَابِ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اے قرآن پڑھنے والے تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر کر یا حضرت احمد دا ذکر کر نا رب فرماندا ہے کائنات آلیو آدم دا ذکر تسی کرو نوح دا ذکر تسی کرو شیش دا ذکر تسی کرو ابراہیم دا ذکر تسی کرو اسماعیل دا ذکر تسی کرو موسیٰ دا ذکر تسی کرو عیسیٰ دا ذکر تسی کرو کائنات آلیو نبیاں دا ذکر تسی کرو تے رہی گل نبیاں دے سلطان دی ورفعنا لکا ذکرک او دا ذکر میں بڑا بلند کر چھڑیا ہے اے بیٹا نیچے بیٹھ جو سارے بس میری گفتگو سنو اللہ نے فرمایا کائنات آلیو نبیاں دا ذکر تسی کرو تے رہی گل نبیاں دے سلطان دی ورفعنا لکا ذکرک محبوب دا ذکر میں بڑا بلند کر دیتا ہے اللہ نے نہیں آکھیا کملی والیا تیری ولادت باسعادت ہوئے گی اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا وہ مسجد وچ جائے گا قرآن دا ناظرہ پڑھے گا پھر حفظ کرے گا پھر ترجمہ پڑھے گا پھر کتاباں پڑھے گا پھر مولوی بنے گا پھر مفتی بنے گا پھر مفکر بنے گا پھر محدث بنے گا پھر پیر بنے گا پھر خطیب بنے گا پھر شیخ الاسلام بنے گا پھر منبر تے بوے گا تے پھر تیرا ذکر تے تیریاں شانہ بیان کرے گا فرمان نہیں کملی والیا تیرا ذکر کسے حافظ دا محتاج نہیں تیرا ذکر کسے قاری دا محتاج نہیں سونیا تیرا ذکر کسے مولوی دا محتاج نہیں تیرا ذکر کسے مفتی دا محتاج نہیں تیرا ذکر کسے مفکر دا محتاج نہیں تیرا ذکر کسے محدث دا محتاج نہیں تیرا ذکر کسے نقیب تے خطیب تے نعت خان دا محتاج نہیں تیرا ذکر کسے امیر تے غریب دا محتاج نہیں کسے پیر دا محتاج نہیں محبوبہ جیڑا جیڑا تیرا ذکر کرے گا او دی بخشیدہ سامان بنے گا کوئی کرے یا نہ کرے ورفعنا لکا ذکرک اساں تیرا ذکر بڑا بلند کر چھڑیا ہے مائک والیوم کھولو ذرا حضرات توجہ ہو گئے اللہ دا قرآن اعلان کر رہا ہے ورفعنا لکا ذکرک سارے پڑھو ورفعنا لکا ذکرک ایک اور مقام 27واں پارہ سورۃ الرحمن رب العالمین احکم الحاکمین علیم بذات صدور رب کائنات نے قرآن میں اعلان فرمایا ہے اللہ فرماندا ہے کملی والیا ایک ویلا ہوے گا یا اللہ کیڑا ویلا 27 سپارہ سورۃ الرحمن اللہ قرآن میں اعلان فرما رہی ہے کل من علیہا فان ایک کملی
والے ایک ویلا آوے گا ہر چیز فنا ہو جاوے گی انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جان گے چرند تے پرند ختم ہو جان گے اے سونیا ایک کملی والیا منو اللہ کہن والا کوئی نہ ہوئے گا منو مالک منن والا کوئی نہ ہوئے گا دیاں ضرباں لان والا کوئی نہ ہوئے گا لم یلد ولم یولد وظیفے کرن والا کوئی نہ ہوئے گا اے سونیا ادوں کوئی بھی نہیں ہوئے گا ایک میں ہوواں گا ادوں بھی تیری ذات دا ذکر کردا ہوواں گا اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کی تھی دے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ کا ہے سایہ تجھی پر بول با لاغ تیرا ذکر ہے اونچا تیرا مگر فرش والے تیری شوکت کا علو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا اے مبارک ذکر آج تواڈے اس علاقے دے اندر ہزارہ برادری نے ایک خوبصورت بزم دا انعقاد کیتا ہے میں نے بھی محترم شفیق صاحب نے دعوت دیتی میں بھی حاضر ہو گیا علماء کرام سادات کرام تشریف فرمان افضل لوگ نے تو میں ذکر کر رہے ہیں تسی حضور دا ذکر پہ سن دے ہو ایک دفعہ اچھی بولو اندرہ سبحان اللہ نہیں ہو جڑے بندے کرسیاں دے بیٹھے نے جڑا زرداری ہو چپ روے باقی جڑا حضور دا عاشق ہے ادھر ٹیل مار کے اچھی بول کے آکھے اندرہ سبحان اللہ بس اس طرح تسی بولو تے بڑی محبت ہوگی کرسی جنوں لب جے وہ کرسی تے اپنی مرضی نال ہی بولدا ہے اس واسطے تانوں کرسی لب گئی ہے تے تسی پھر سرکار دے ذکر واسطے محبت نال بولو میں ذکر کر رہا تسی سن کے اللہ دی تعریف کر کے اونچا بول کے آکھو ذرا سبحان اللہ حضرات گرامی یہ مبارک ذکر اج تواڈے علاقے دے اندر حضور دا ذکر ہو رہا ہے تے مراد ہے نہیں اج نبی کریم دا ذکر شروع ہویا ہے اس پکی گلی دے اندر سبحان اللہ یہ کوئی اج نہیں ہویا یہ دا آغاز اج نہیں ہویا یہ کوئی 2-4 مہینے تو آغاز نہیں ہویا کوئی 50 سالاں تو آغاز نہیں ہویا اے مبارک ذکر کوئی 1 صدی تو آغاز نہیں ہویا 2-4 صدیاں تو جاری نہیں ہویا اے 5-10 صدیاں تو جاری نہیں ہویا اے کوئی 1400 سالاں دی گل نہیں اے ذکر کدوں دا جاری ہو ساری ہے جدوں زمین نہیں سی آسمان نہیں سی چند سورج ستارے نہیں سن پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن دریا سمندر تغیانیاں نہیں سن بندے بشر چرند پرند نہیں سن حوراں غلمان نہیں سن ادوں بھی میرے تے تواڈے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر جاری ہو ساری سی کائنات علیو حضرت مخدوم اہل سنت تاجدار اہل سنت سیدنا علی بن عثمان حجویری المعروف داتا گنج بخش رحمت الرحمان آپ دی نگری چ رہن والا صوفی ٹائب نات خان اعظم چشتی بڑی پیاری ونڈ کٹ گیا ہے انہیں آکھیا ہے کہ ذکر نبی دا یوس ویلے دا جدوں کونو مکانی بھی نہیں اسی نہ چن نہ سورج تے نہ تارے ادو زمینوں آسمانی بھی نہیں اسی آزم آدمی ہوا والا ادو نام و نشانی بھی نہیں اسی آزم آدمی ہوا والا ادو نام و
نشانی بھی نہیں سی اے مبارک ذکر سب تو پہلا اللہ تعالیٰ نے عالم ارواح کیتا اجتماعی طور پر ذکر اس تو پہلا بھی موجود سی لیکن اجتماعی طور پر عالم ارواح جو ہے انبیاء دی ارواح کو جمع کر کے اللہ نے اپنے محبوب کا ذکر کر کے اس طرح فرمایا اے انبیاء دی ارواح اج میرے نال وعدہ کر لو ساڈے تے لوگ بڑے فتوے لاندے نے ویکھو جی سنی حضور دا میلاد مناندے نے حضور دا ذکر کردے نے انہاں نوں کی پتہ ہوے حضور پاک دے میلاد دیاں برکتاں کی نے تے اس محفل وچ آ کے بیٹھیے تے پھر برکتاں کی نے تے ذکر مصطفیٰ سنیے تے پھر برکتاں کی نے اے کی جانن جیدہ ذکر رب لا مکان دیا بلندیاں تے کر رہا ہے جیدہ ذکر عالم ارواح کر رہا ہے اسی اپنی زندگیاں جو اس محبوب دا ذکر نہ کریے حضرات گرامی ہے مبارک ذکر رب کائنات نے عالم ارواح تسی ہوندے جاندے رہے تے پتر میری تقریر انج پوری ہو جانی اے مبارک ذکر کائنات والیو بڑی قابل اے مبارک ذکر جیڑا ہے اچھا میں کروں اے مبارک ذکر کائنات والیو سب تو پہلا رب نے اجتماعی طور تے عالم ارواح کیتا انبیاء دی ارواح نو جمع کر کے رب کائنات نے فرمایا اے نبیاں دی روح اج میرے نال وعدہ کر لو یا اللہ کیڑی گل دا فرمایا جدو شانہ دے کلاں رسالتاں دے کے کلاں مقام دے کے کلاں عزتاں بلندیاں درجات دے کلاں اودوں تواڈے وچ میرا شانہ والا رسول آ جائے ہاں مولا پھر کی کریے اللہ میں جدو میرا حبیب آ جائے اودوں اپنے کلمے بند کر کے میرے حبیب دا ذکر کرنا شروع کر دیا جائے اللہ اکبر کبیرہ کل انبیاء دی ارواح نے وعدہ کر لیا پھر کی ہویا آدم علیہ السلام آئے تے میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے نوح علیہ السلام آئے تے میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے شیش علیہ السلام آئے تے ذکر کر دے رہے اللہ اکبر کبیرہ ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے اللہ دا گھر تعمیر کیتا خانہ کعبہ پتر اسماعیل نو نال لے کے رب دا گھر تیار کر گیا کیا ربنا وابعث فیہم رسولا اللہ دے گھر نو تعمیر کر کے دعا کی تھی اے مولا ہون میں تیرا شانہ والا گھر تیار کر دیتا ہے تعمیر کر دیتا ہے ہون انو آباد کرن واسطے اور رسول ٹور دے جیدے نال کعبے دیاں رونقاں لگ جانیاں نے حضرت میرے نبی پاک نہیں آئے تو نبی ذکر پہ کر دے ساڑھے تے فتوے سنی حضور دا ذکر کر دے بھئی جدو سرکار نہیں سن آئے وہ تو سارے نبی پہ ذکر کر دے سن ہون تے سونا آ گیا ہے کلمہ پڑھن والے غلامہ دا حق بن گیا کہ محبوب دا ذکر کیتا جائے ایسے واسطے اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کی تھی تے فرمایا ملک کونین میں انبی یہاں تاجدار ملک کونین میں انبی یہاں تاجدار ملک کونین میں انبیاء تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سارے بولو تے زور لا کے آکھو سب سے اعلیٰ ہو اعلیٰ اے جنہیں بزرگ بیٹھے اچھی بولو درمیانہ بولو موچ بولن نہ بولن انہاں نو کھلی چھوٹ محبت مظاہرہ فرماؤ تے ساری آنکھو سب سے اعلیٰ ہو اعلیٰ بزرگ جنہیں مردی پڑھنے انہاں کو لتے میں دعا لینی ہے نوجوان بولو ذرا آنکھو سب سے اعلیٰ ہو اعلیٰ اے
کرسیاں دے بیٹھے نیچے بیٹھے کھڑے افراد ایک دفعہ زور لا کے اونچا بول گیا کو سب سے اعلیٰ بھی سب سے بالا ہو اعلیٰ ہمارا بزم کونین کو خالق نے سجا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ اللہ حضرت نے کیا خوب فرمایا ہے آپ فرمانے نہیں سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ نبی میرے پیر اللہ حضرت کولڑوی حضرت پیر مہر علی شاہ نے خوب حضور دا حسن و جمال بیک بیک کے اس طرح کیا ہے مکھ چند بدر شاہ شانی ہے مت چمک دی لاٹ نورانی ہے کالی ظلفت یک مستانی ہے مخمور یقین مدبریاں اس صورت نو میں جانا کھاں کے جانے جخانا کھاں سچی آقا در رب دی میں شانا کھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا ایتھے پاکستان وچ کئی مولوی ایڈی لمبی داڑھی رکھ لیندے نے آندے نبی ساڈے ورگا اسی نبی ورگے نبی بشر اسی بھی بشر او انسان اسی بھی انسان نبی ساڈے ورگا اسی نبی ورگے میں آکھیا ملا جی تسی تے اپنے ابو ورگے نہیں ہو سکتے تسی میرے محمد ورگے کیویں ہو سکتے اے ملا ایتھے تے جنہاں نے کدی تہجد بھی نہیں چھڑی او کہہ گئے نے کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جا لیڑی یہاں سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ سب سے بالا ہو اعلیٰ ہمارا سارے نبی میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے وقت گزرتا گیا عیسیٰ علیہ السلام آئے تو انہاں کہا میرے تو بعد ایک نبی آئے گا من بعد اسمہ احمد او دا نا احمد ہوئے گا تواڈے وچوں جڑا انہوں پا لوے ساڈے کلمے چھڑ دیا جے تے احمد دا کلمہ پڑھ لیا ازے میرے نبی نہیں آئے تے ذکر جاری ہے اور جدو سونا نہیں سی آیا ادو ذکر پہ ہوندا سی ہن غلام ذکر کر رہا ہے غلام دا تے حق ہے نا اپنے محبوب دا تذکرہ کرنا تے اے جڑی محفل میلاد دی صورت ہے رب کعبہ دی قسم چوک کے آنا قرآن آندا ہے فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون قرآن آندا ہے خوشی کرو رب دا فضل تے رحمت ملن تے جڑا تسی مال جمع کر کے بچا کے جوڑ کے رکھ دیو نا رب کہندا ہے مینوں او دے نال تہاڈا او مال چنگا لگدا ہے جڑا تسی میرا فضل تے رحمت ملن تے خوشیاں وچ خرچ کر دیندے پوری کائنات کے اندر حضور دا بڑا رب دا فضل کوئی نہیں حضور دا بڑی رب دی رحمت کوئی نہیں کل بفضل اللہ ہے و برحمتہ فبذالک فلیفرحوا کوئی ملا
مولوی، کوئی مفتی، کوئی مفکر، کوئی محدث، کوئی مت مذہباں چو قرآن دے فرمان جو ثابت نہیں کر سکتا کہ حضور تو علاوہ کوئی بڑا فضل ہے، حضور ہی اللہ دا سب تو بڑا فضل نے، حضور ہی اللہ دی سب تو بڑی رحمت نے، تو جے حضور دے آن تے خوشی نہیں کرنی تو پھر خوشی کدے آن تے کرنی؟ نبی کریم دی آمد تے صرف شیطان رویا ہے. کون رویا ہے؟ مکہ دے اندر پہاڑ سی جدا نام سی ابو قبیس یا قبیس، یہ دو نام آئے نے. او تے بہ کے انہیں چیخ ماری ولادت والے دن چڑھے سورج وچ. او دے حواری سارے جمع ہو گئے. انہاں کہا کیوں پیا رونا ہے؟ آندا تسی بھی روو. او دے چیلے چمچے رون لگ پے. تھوڑی دیر روئے. انہاں کہا کہ رون دی وجہ تے دس. ساری تقریر بھول جائے جے، ایک قرآن نہ بھولیا جے، ایک ہے جڑی گل کرن لگا اے بھی نہ بھولیا جے. اینو پلے بننا. انہاں کہا کیوں پیا رونا ہے؟ رون دی وجہ تے دس، سانوں بھی روائی جا رہے ہیں. انہاں کہا روانا تاں آ پیا تے رونا تاں آ پیا، آن والا کوئی عام نہیں آیا، اللہ دا افضل ترین تے آخری نبی آ گیا ہے. کی انہیں کہ افضل ترین تے آخری نبی کون آندا ہے؟ شیطان. اچھی بولو کون آندا ہے؟ پاکستان چ مولویاں نے سورۃ الضحیٰ 3 سپارہ بابا جدک ضالن فہدا اے دا ترجمہ کیتا کہ نبی نو 40 سالہ تک پتہ ہی نہیں سی، اور تمہیں بھولا ہوا پایا ہدایت دی، تمہیں بھٹکا ہوا پایا ہدایت دی. اللہ نے تجھے نہ واقف پایا اور ہدایت دی. اللہ نے تمہیں پھرا ہوا پایا پھر ہدایت دی. 40 سالہ تک لوگ آندے نے کہ نبی نو پتہ ہی نہیں سی میں نبی ہاں. انہوں نے 40 سالہ سے پتہ جا کے لگا میں نبی ہاں. میں کہا مولوی جی گل بڑی توجہ والی ہے، جنہیں نظر دائیں بائیں کی تھی وہ گل سمجھ نہیں سکے گا. میں جدا تسی کلمہ پڑھ دے ہو، انہوں تے 40 سالہ تک پتہ ہی نہیں لگا. شیطان نو تھوڑا پیو دس گیا کہ اللہ دا آخری نبی آ گیا ہے. شیطان نو پتہ چل گیا اللہ دا آخری نبی آ گیا ہے. مولوی جی جدا تسی کلمہ پڑھ دے انہوں پتہ ہی نہیں لگا. یوسف علیہ السلام 7 کوٹھریاں دے تالے ٹوٹن تے باہر ہون، اگے عزیز مصر آ جائے. وہ آکھے میرے گھر یوسف تے میری بیوی تے تیری نظر. آکھیا نہیں، ساڈا تعلق ہے رب نال. جے میں تنوں اپنی پاک دامنی بیان کر کے سناواں تے عزیز مصر تو مننا کوئی نہیں. او جڑا پنگوڑے چ بچہ لیٹیا نا اینو پوچھ ہے، اینو پوچھ. او بچے نو پتہ لگ گیا یوسف اللہ دا نبی ہے. مولوی تو جدا کلمہ پڑھنا تینوں پتہ ہی نہیں لگا کہ نبی آ گیا ہے. عیسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، بلادری قبیلہ رشتہ دار آ گئے. مریم تیرا تو نکاح ہی نہیں ہویا، تینوں کسے چھویا ہی نہیں. اے بچہ کتھوں آندھی مینوں کیوں پوچھ دے ہو؟ اینوں پوچھو. او پنگوڑے چ بولے ہے، یہ آمد ہوئی ہے تو پنگوڑے چ بولدا پیا ہے. واتانی الکتاب وجعلنی نبیا، میرے تے کتاب دا نزول بھی ہونا تے میں اللہ دا نبی ہاں. عیسیٰ رحمت للعالمین نہیں، عیسیٰ امام الانبیاء نہیں، عیسیٰ خاتم الانبیاء نہیں. ایک علاقے دا تے محدود ٹکرے دا نبی ہے. جڑا علاقے دا نبی ہے وہ تے آندا میں نبی ہاں، تے جڑا رحمت للعالمین ہے انہوں پتہ ہی نہیں لگنا میں نبی ہے. ہن تسی نعرہ لا حضرات توجہ ہوئے. انہاں کہ گرو جی طاقتور تے تسی بھی بڑے ہو. آندہ ہو طاقتور تے بڑا پر رونا میں پیا. آن والا کوئی عام نہیں بڑا افضل. آندہ طاقت تے ہے، اپنی طاقت آپ ہی بیان کرنے لگ گیا. آندہ آدم علیہ السلام نو میں جنت چ کڈایا، نوح علیہ السلام ہاں مائی حوا نو میں جنت چ کڈایا، نوح علیہ السلام دا سکا پتر میں کافر اپنی قومیاں چ شامل کر لیا. آندہ موسیٰ بڑا جلالی نبی سی، کوہ طور تے جائے تے مگروں ساری قوم میں گمراہ کر دینا. انہاں کہا پھر ہن کیوں رونا ہے؟ آندہ رونا تاں پیا آن والا کوئی عام نہیں آیا، اے او آیا ہے انہیں جتھوں لنگ دیا جانا ہے پتھراں وچ دے کلمے پڑھن لگ پیا. شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے او پتھرانو کلمے پڑھا جاندا ہے. تسی بھی پڑھ لو وہ پتھرانو کلمے آندا ہے. او پتھرانو کلمے پڑھا جاندا ہے. او سکیاں کھجوراں اگا جاندا ہے. او گنگیاں نو گلاں کرا جاندا ہے. او ان بولیاں نو
بلا جاندا تو میں عرض کر رہا سا نبی تے ذکر کر رہے سا پر جدو سونا آیا نا کلے کائنات نے خوشیاں منائیاں تے مبارکاں دتیاں حضور دی امی جان سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ طیبہ طاہرہ فرماندیاں نے نور مصطفیٰ حضرات توجہ جانا بس جناب حضرت آمنہ دی ایک دو بات توڑے ذہن نشین کر دیا تاکہ توڑا امام درو تازہ ہو جائے حضرت آمنہ فرماندیاں نے اے نور مصطفیٰ میرے بطن پاک دے اندر ہے منو اپنے کولو 9 ماہ تک خوشبو ماں دے ہلے ہوندے رہے حضور دی امی جان فرماندیاں نے 9 ماہ دے اندر منو ایک دن بھی بچے دا بوجھ محسوس نہیں ہویا حضرات گرامی توجہ جانا حضور دی امی جان سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ فرماندیاں نے ایک دن بھی بوجھ محسوس نہیں ہویا ویلا گزر دا گیا ہے اثار دے منو ولادت دے اثار نظر آئے کول کوئی سہیلی کوئی عورت کوئی دایا نہیں تھوڑا جا ویلا گزریا 4 بیبیاں کے بہ گئیاں میں پوچھنی آنے تجھے کون ایک اندھی حبہ ایک اندھی آسیہ ایک اندھی مریم ایک اندھی حاجرہ نی آمنہ تینو مبارک ہوئے اسی تیرے لال دیاں دائیاں بن گئے آئیاں حضور دی امی جان فرماؤندیاں نے پھر 10 حور آئیاں انہاں میرا طواف کیتا ایک شربت دا پیالہ دیتا رنگت دودھ والی پیتا دے شاید نالو زیادہ مٹھا تسلی ہو گئی تھوڑا جا ویلا گزریا خارجہ منی نور میرے پتنے پاک چو نور خارج ہویا اپنے کمرے چ بیٹھیاں اتنا نور پھیلیا ہے میں جدر وینیاں ہر پاسے نوری نور ہے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا جی کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا تسی بھی ایک دفعہ کہہ لو جی کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا اللہ حضرات سرکار دی آمد ہو گئی داستان بڑی طویل ہے صرف اشارات گفتگو کر رہے ہیں مکے دا رواج ہے جنہ وال بچے ہوندے نے دائیاں ہوندیاں نے بچے لے جاندیاں نے دودھ پلاندیاں نے معاوضہ فیس طلب کردیاں نے حضور دا دور مقدس بھی ہوئی سی ایک دائیاں دا جن مکے چ داخل پیا ہوندا ہے انہاں دائیاں وچ ایک غریب نہیں جئی کچی کلی دی مالکہ جدا نام خلیمہ سعدیہ ہے او بھی لگی آ رہی ہے ذہن میں خیال ہے نی خلیمہ ساریاں دائیاں گئے ٹر گئیاں نے امیر لوکاں دے بچے لے کے واپس پہیاں ہوندیاں نے تو بھی کمزور سواری بھی کمزور چل پیشن ٹور چل کدلے پھیرا نہ پاوے آواز آئی خلیمہ اج پیشانا جامی اج تے تیری قسمت دا ستارہ چمکنا ہے خلیمہ دی نے آس امید رہ کے اگاں گئی میں مکے پہنچی سرکار دیاں گلیاں چ گئی سرکار دا دروازہ کٹکٹایا اندر گئی جناب عبد المطلب جناب آمینہ میں سلام کیتا مبارک دیتی میں آکھیا آمینہ لال دی زیارت کرا مینوں سرکار دے کمرے چ لے گئیاں حضور امی کمبل لے کے آرام پہ کر دینے چونکہ جناب آمینہ نے سرکار دے چہرے تو کپڑا پیشا کیتا حلیمہ کہیں دیئے میں بیندی رہ گئی وطوہا مکھڑا واللیل زلف مازاغی تکجی لا پایا ہے یہ رل مل سارے کہن دینے وابا رب نے یار سجایا ہے آندیاں نے میں عرض کی تھی آمینہ لال منو جاندے اجازت دے دادے نے دینی باہر آئی حضرت عبد المطلب آندے نے 10 تیرا نا کی علیمہ سعدیہ کتھوں آئی ہیں بنو سعد چو نہیں قبیلہ کیڑا ہی بنو سعد
تے کدھر آئی ہیں؟ لال لین آئی ہیں؟ نہیں مکان ہے ہی بابا جی نہیں، ککھاں دا ٹارا ہے، ککھاں دی کلی ہے۔ اے بابا جی میں ماڑی ضرور ہوں پر میں دل دی ماڑی نہیں۔ جناب عبدالمطلب مسکرا کے آندے نے نی غلیمہ اپنے مقدرات ناز کر، میرا لال بھی تیری ککھاں دی کلی نو باغ لان واسطے آ گیا ہے۔ نیمیاں دا پرونا ہے ساڈا نبی، نیمیاں دا پرونا ہے ساڈا نبی، شان والے بڑے بے خدے رہ گئے۔ حضرت حلیمہ سعدیہ آندھی نرضی قبول ہوئی تھی تو سرکار میں چکے نہ سینے لائے، ٹھنڈ پہ گئی، لے کے دروازیوں بار گلیوں بار محلیوں بار سواری تے بین لگی، سواری نچے تے ٹپے تے شوخیاں کر رہے، مینوں غصہ آیا نی سواری ہے نہ نچ نہ ٹپ نہ شوخیاں کر، بچہ معصوم ہے ڈگ پانگے سٹ لگ جائے گی۔ سواری نے آسمانہ پر روک کر لیا، مولا زبان دے میں تے گل کرا، سواری بولی تے میرے پیر اللہ حضرت گولڑوی نے خوب عکاسی کی دی ہے۔ سواری آندی ہے نی غلیمہ میں نچ دی نہیں ٹپ دی نہیں شوخیاں نہیں کر دی، میں تے اپنے بختہ تے ناد پئی کرنی ہاں، کتھے مہر علی کتھے تیری سنا گستاخی اکھیں کتھے چالڑیاں۔ آندھے جدو میں لے کے بیٹھی نا او سواری جڑی ٹردی نہیں سی، ہن روکنی ہے تے رکدی نہیں، رکدی نہیں تے سویلیاں نا اینج ہاتھ دی نہیں روکنی نہیں، روک حلیمہ روک اپنے دوپٹے تے پرنے تے چادرہ نہیں روک، ایڈی سونی سواری کتھوں لے آندی آ۔ حلیمہ کہندی ہے نی سگیلیاں ایمی پیاں کر دیاں، سواری تے ہوئی ہے میں سوار بڑا سونا لے کے آئی ہاں، پر ملائکہ نے دی تھی اتوں دہائی حلیمہ دلٹ لہی خدا دی خدائی، حلیمہ دلٹ لہی خدا دی۔ اللہ تعالیٰ میری توڑی سب دی حاضری اللہ قبول فرمائے۔ ایک رکا ہے اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کے بارے میں اہل سنت کا موقف کیا ہے؟ اہل سنت کا موقف ہوئی ہے جو اللہ حضرت کا موقف، اہل سنت کا موقف ہوئی ہے جو حضرت پیر نصیر ملت کا موقف۔ یہ اٹل گل ہے۔ دیکھو تواڈے گلی محلے دے اندر تواڈیاں اپنیاں بھی ناراضگیاں ہوندیاں نے، اگر کسی بڑے بندے نال تواڈی ناراضگی ہو جاوے تے سیانے بندے بیٹھے ہون تے کہندے نے اوئے او تیرے بزرگاں دی جگہ دے وچ چپ کر جا، گل نہ کر، چھڑ دے پچھلیاں گلاں۔ حضرت امیر معاویہ نے صلح کر لی ہے مولا حسن نال، میرے نالوں میں تے اے جڑے شاہ صاحب آئے سن جو علماء بیٹھے نے، میں تے انہاں دے قدماں نال لگن والی مٹی دی برابری نہیں کر سکدا، تے جدنا صلح مولا حسن آپ کرے۔ اس لئی حضرت امیر معاویہ تے بالکل کوئی شخص بھی غلط خیال رکھدا ہے تے اپنی بربادی کر رہا ہے۔ میرے اعلیٰ حضرت گولڑوی دے چراغ پیر سید نصیر الدین نصیر نے فرمایا ہے میں انہوں نے صحابی ماننا، انہوں نے کاتب وحی ماننا، وہ صحابی رسول نے، ٹھیک ہے؟ تے تسی بھی یہ دیتے اے ایمان رکھو تے یقین رکھو، اللہ تعالیٰ میری توڑی سب دی حاضری قبول فرمائے۔ وما علیہ الا البلاغ مبین۔ تسی اپنی اپنی جگہ تے بیٹھے رہو، محفل جاری ہے، پروگرام جاری ہے، نعت خوانی میں ہوئے گی، خطابات بھی ہوں گے۔ السلام علیکم۔